يقول له بوسي تفا لا لا بسوبك اسافگس دیکھ دیکھ بنیادی فسٹ سائٹ چھ دین اور رکھ رہے فیرنگس دے دا فسٹ سفنکٹر چھ کم دے دا فوڈ بے دیکھ موسٹ کامنلی فان باڈی امپیکٹ کی ین خرید اگر نہ چھ فرد لڈ شروع بیاد دوا دا سے آر چھا پیوٹا دا غن چھ دے دا برونکس اسافگس باندی ہو یو ایلیویشن جو رہی اگر کی سیکنڈ زے آغا زے دے چال تک ان خطے اکثر منگا ہو بھرو کرائے کو فیرنگس کی نوی نو بیامو ادھر ادا بات پاس چھیے واغا سیکنڈ سائٹ آگا دے پا دے کیس کی دا میٹ بولس چھو دا دا یو بولس ہو خدا کرے کو فیرنگس کے لگ لاندے شو ان دا دے غمو ایڈمیٹ کرو موے جیرہ دا خپل پاس چھی موار دا ہائی سین او دا آئی ایچی او دور تو موے دیسر پاس چھی واغا سر سپنٹ ریلیکس شو ہائی سین سر دا غینا ہوتلے ہو خو بیا پا میڈ سافی جس کے خطے ہو دا موے چی روی ہو اگر ایسے ہول رانو گو کنا پیسیس کے راو نو بس الحمدللہ دا موے پیسیس کے لیمو کو اور لوور تر لوور اسافگس لگے چکم اینڈ دے سٹمک سر اٹیج اگے تم لوور سی او لوور کلیئر مات دا غلام وطن گستاخ ہوا دا وے زار شم دا باغی باغی پختون پختون خوش رنگ ملنگ حلتا کے دوینو ڈنڈو دلتا گل پواو رکی یو سپر لے یو دو گل